اللہ فرماندے نے، فإن اللہ ہو مولاہ، اللہ تمہارا مولا ہے، وجبریل، اور جبریل تمہارے مولا ہیں۔ جبریل بی بی مریم دے حجرے چ ہے۔ فنفخنا فیہ من روحنا، جبریل امین نے پھوک ماریا۔ ایتھوں گل ساڈی لین توں لہہ گئی سی، یا پتہ نہیں چڑھ گئی سی۔ توجہ ہے تہاڈی؟ فنفخنا فیہ من روحنا۔ تو بھائی صاحب، میں سوال کراں گا، جبریل پھوک ماریا ہے، پر میریا سجنا، پتر جو رب دینا تے جبریل نوں گھلنا تے پھوک مرانا، ایہدی لوڑ کی ہے؟ پتر تے اللہ دینا ہے، کوئی اللہ توں سوا تے پتر نہیں نہ دے سکدا۔ تو جبریل نوں اللہ کیوں گھلیا؟ بھئی جا پھوک مار آ، میں مڑ دیاں گا۔ اوہ پھوکے دا محتاج ہے؟ محتاج نہیں۔ پر اس سانوں طریقہ اپنا سمجھایا ہے، میں پھوکے توں بغیر وی دے چھڈنا تے میں پھوکے نال وی دے چھڈنا، نہ میرا منکر ہوویں تے نہ پھوکے والیاں دا ہوویں۔ گل دی سمجھ آئی کہ نہ آئی؟ تو جبریل مولا نے، ایہدا مطلب ہے مولا اوہ ہوندا ہے جیہڑا پتر وی دے لے۔ اوہ دیندا تے رب ہی ہے نا، پر اللہ تعالیٰ اوہدے وسیلے نال دے رہیا ہوندا ہے، اوہنوں اللہ استعمال کردا ہے پیا۔ دیندا تے اللہ ہی، ہن وی ایہی ہے، رب توں علاوہ کوئی پتر دے ہی نہیں سکدا۔ رسول اللہ سرکار مولا، اک مولا، دوسرا سمجھ، جنگ بدر۔ رسول اللہ سرکار جدوں جنگ بدر وچ تشریف لے گئے تو رمضان دی 16 تاریخ سی۔ سارے صحابہ مٹھی نیند ستے پئے، لیکن رسول اللہ جاگدے پئے کہ یا اللہ، ایہہ 313 نے، اوہ 1000 توں زیادہ نے۔ میرے مالک، اور یاد رکھنا، پورے لشکر اسلامی چ اک گھوڑا سی۔ حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دے صحابی سن، انہاں کول صرف گھوڑا سی۔ 313 صحابہ وچوں صرف گھوڑے تے سوار اک سی، تے تلواراں پرانیاں تھوڑیاں، کافر لاؤ لشکر تے بڑے ہتھیار تے بڑا انہاں کول ہر چیز سی۔ تو رسول اللہ نے ویکھیا کہ اچی جگہ کافراں کول ہے، مسلمان نیویں جگہ تے، تو ایہہ وی اک بینیفٹ انہاں کول سی۔ انہاں دی جگہ پکی سی، مسلمان جس جگہ تے سن، اوہ جگہ ریتلی سی۔ تو رسول اللہ سرکار نے اپنے رب دی بارگاہ وچ سجدہ کر کے دعا منگی، اے اللہ، جیہڑا وعدہ میرے نال کیتا ہے، پورا کر۔ اللہ کولوں مدد منگی۔ حضور نے کیہدے کولوں مدد منگی؟ اللہ خود قرآن وچ فرماندے نے، اذ تستغیثون ربکم فاستجاب لکم۔ محبوب، آپ مجھ سے استغاثہ کر رہے تھے، آپ مجھ سے مانگ رہے تھے، انی ممدکم بألف من الملائکۃ مردفین۔ محبوب، تساں میرے کولوں استغاثہ کیتا کہ یا اللہ مدد کر، میں جبریل نوں 1000 فرشتیاں نال بھیجیا کہ جا مدد کر۔ اچھا، ایہدا مطلب ہے جیہڑا مولا ہووے، اوہ مددگار وی ہوندا ہے۔ مولا، بھئی، اس توں بڑی مشکل کی ہو سکدی ہے جیہڑی اوتھے بدر وچ بنی؟ بھئی، مسلمان نیویں جگہ تے، کافر اچی جگہ تے، مسلمان ریتلی جگہ تے، اوہ پختہ جگہ تے، مسلمان تھوڑے، اوہ زیادہ، اوہ سواریاں تے ایہہ پیدل، بینیفٹس تے سارے انہاں کول، پانی تے قبضہ انہاں دا، ایہہ پیاسے۔ شیطان آ کے صحابہ دے دل وچ وسوسہ پایا کہ تسی آہندے ہو اسی سچے ہاں۔ ایہہ شیطان ہن وی وسوسہ پاندا جے۔ اچھا، شیطان دا کم ہی ایہہ وسوسہ پاندا ہے۔ جویں اللہ اپنے بندے رکھے نا، جنہاں نال وسوسے دور کردا ہے، ایویں شیطان وی اپنے چیلے رکھے نے جنہاں نال وسوسے پیندا ہے۔ دوواں پاسے کم جاری ہے، حق اور باطل دی لڑائی جاری ہے۔ شیطان دے چیلے وسوسے پیندے نے، تو اللہ والے وسوسے دور کردے نے۔ شیطان نے وسوسہ پایا، تسی کیسے مسلمان آہندے ہو اسی سچے ہاں؟ تسی سچے ہو؟ تہانوں ہنے انہاں اتوں کٹنا ہے۔ تہاڈے کول تے پانی کوئی نہیں، بس تسی وضو کر لو۔ جی، اللہ فرمایا، جبریل، حضور دے صحابہ فرماندے نے کہ اسی آواز سنی، اقدم ہیزوم۔ ہیزوم جبریل دے گھوڑے دا نام سی۔ جس دے اتے جبریل بیٹھے سن۔ تے جدوں حضور دعا پئے منگدے سن، تو بدر دے نال پہاڑ اے، اس نوں سدن جبل الملائکہ۔ جبریل امین دا گھوڑا اوتھے اتریا۔ جدوں گھوڑا اتریا، نال 1000 فرشتے سن، تو رسول اللہ دی بارگاہ وچ جبریل امین حاضر ہو گئے کہ سوہنیا، مینوں مولا جو بنایا اے رب، تے میں آ گیا، مدد کراں گا سوہنیا۔ حضور سرکار سجدے وچ سن، حضرت ابوبکر صدیق آئے۔ ہاں ہاں ہاں، مولا علی فرماندے، نالے میں جنگ کردا ساں، نالے تھوڑی دیر توں بعد آ کے حضور نوں ویکھ جاندا ساں۔ تو آپ فرماندے نیں، حضور بیٹھے سن اور یا حی یا قیوم دا ورد پکا رہے سن۔ اسی لڑ رہے ساں، حضور عریش وچ بیٹھے سن، چھپر جیہڑا اسی حضور واسطے بنایا سی، اوہدے وچ بہہ کے حضور یا حی یا قیوم پئے پڑھدے آ تے اسی لڑدے پئے آ۔ نالے میں اک کافر مار آوندا ساں، نالے آ کے رسول اللہ دی زیارت کر جاندا ساں کہ سرکار خیر نال۔ عزیزانِ ذی وقار، تو مولا پتر وی دیندا اے، تے جدوں مشکل بن جائے، مولا مشکل کشا بن کے وی آیا اے۔ میں جبریل دی گل کر رہیا، اگے نہیں کر رہیا، میں جبریل دی گل کر رہیا۔ حضرت سید الملائکہ جبریل امین نوں اللہ فرمایا، جبریل جا، 1000 فرشتے نال لے تے میرے نبی دی مدد کر۔ مولا جو اے، جا مدد کر۔ تو بھائی سوال تے فیر میں وی کر سکدا، منگی تے اللہ کولوں آہی، اللہ نہیں کر سکدا جی؟ مڑ جبریل نوں گھلیا سی جی؟ جناب دی توجہ ہے اس پاسے؟ اللہ مدد نہیں کر سکدا؟ اللہ چاہندا تے اک کن نال سارے کافر اونج ای مار چھڈدا، چل گل مک۔ لیکن اللہ نے امور نوں اسباب نال بنھیا اے۔ اللہ نے امور نوں اسباب نال متعین کر دتا اے کہ کم میں کراں گا پر کسے وسیلے نال کراں گا، مدد میں کراں گا پر جبریل نوں گھل کے کراں گا۔ آپ مسجد وچ بیٹھے بندے ہو، ایمانداری نال اپنے ایمان نوں حاضر ناظر رکھ کے دسو، اللہ جبریل توں بغیر ڈائریکٹ مدد نہیں کر سکدا سی؟ تو پھر اللہ جبریل نوں کیوں بھیجے؟ تاکہ مولا دا معنی متعین ہو جائے کہ ایہہ نرا ایویں ای مولا نہیں۔ جنوں رب مولا بنائے، اوہ دعا کرے تے پتر وی دیوے۔ جنوں رب مولا بنائے، اوہ مشکل گھڑی وچ آوے تے مدد وی کرے۔ بھائی صاحب، جیویں رب نے قرآن وچ جبریل نوں مولا آکھیا اے، ایویں ہتھ پھڑ کے میرے نبی نے مولا علی نوں مولا آکھیا اے۔